توحید ملا کیوں نہیں بیان کرتا؟ اس واسطے نہیں کرتا جے ابراہیم خلیل اللہ پیغمبر والی توحید مولوی بیان کرے تو ولو دا نتیجہ نکلدا ہوندا ہے اس مولوی دے حلوے بند ہوندے نے، ایدیاں پراتا بند ہوندیاں، ایدیاں ساریاں او جڑے نہ تحفے تحائف بند ہوندے۔ میرا بھائی دنیا چند دن دی زندگی ہے، ہمیشہ دی زندگی کائی نہیں، چند دن دا مہمان بن کے دنیا دے اوتے آون والا انسان ہے، مگر عزت اسے دے اندر ہے تے قدر اسے دے اندر ہے جس چند دن دی زندگی نو اللہ دی توحید دے پیچھے پیچھے ٹور کے قرآن پاک دے پیچھے پیچھے ٹور دیتا ہے، محمد رسول اللہ دی سنت دے مطابق پیچھے ٹور دیتا ہے، تو وقت اس کا نتیجہ نکلدا ہوندا ہے دنیا دے نظراں دے اندر دنیا بھویں آدھی پئی ہوے یار اے تا پیراں دے گستاخ ہیں، اے ولیاں دے گستاخ ہیں، اے نبیاں دے گستاخ ہیں، اے تا جناب ساختہ انتے انجائیں۔ میں بڑے انتہائی مؤدبانہ انداز نال انہاں مولویاں دی خدمت دے اندر گزارش کرنا چاہنا تے تساں جٹاں تے لوگاں دی خدمت دے اندر بھی گزارش ہے تساں ذرا پوچھو تا صحیح انہاں مولویاں تے پیراں کولوں اے قرآن پاک کس واسطے خزانہ آیا ہے جو تساں قرآن کھول کے کیوں نہیں وے جٹاں نوں سمجھیں دے تے اے توحید جڑی ابراہیم خلیل اللہ پیغمبر نے بیان کیتی ہے تساں اے انداز کیوں نہیں اپنے دے اس دے اندر برکت آنی ہے کہ کوئی نہ جیڑا انداز اللہ دے پیغمبر ابراہیم خلیل اللہ نے اپنایا ہے۔